شفقت عمران موضع چھانٹ، شفقت عمران دو منٹ تو کیمرہ لینا، تو میں اس موجودہ نظام دا فاتحہ پڑھ دیں گے، اللہ تعالیٰ تین سکھ صحت دے وے. بسم اللہ الرحمن الرحیم، انا للہ و انا الیہ راجعون، سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم. ڈسٹرکٹ سرگودا تقریباً ساری تحصیلات چوری دا گڑھ، اللہ تعالیٰ ساڈے علاقے رحم فرمائے. لفظ ہی نہیں بندے درد کیویں بیان کرے. موضع چھانٹ تھانا بہرا، بابا محمد اسلم پٹھان. میں آیا جی میں بابے نے مایوس ہو کے بیٹھا، حقیقت گل ہے میں وہ تھان کیویں دساں کیویں عرض کراں. غریب جی آدمی انہاں دی زبان نہیں سندے ہاں بھائی، انہاں دے نال کی ہویا؟ بابا جی جی بولو کیا مسئلہ بنیا جی؟ ساڈی گاں کھل گئی راتی یا دیواری، تے او دی درخواست شکایت دیتی تھانے تے کچھ بھی نہیں بنیا، کوئی ڈانگ رکھ لین تے ایک ماج کھل گئی، اس دا بھی کوئی نہیں بنیا. درخواست دیتی، غریب بندے ہاں، ہتھ ہتھ ہاتھ دار کے بیٹھے ہوئے ہاں، ہے جی کوئی ساڈے واسطے کوئی نہ ایک وسیلہ بن وے. گزارش ہی ہے میرے دوستو، پچھلے الیکشن دا ٹائم آئی، الیکشن کمپین نہ ویدھ رہے ہاں، دعوتاں کرنی سیاسی نو ملیاں نہیں، حق بھی ہے کرنی بھی چاہیے. میں بڑا افسوس لگا کہ اسا علاقے واسطہ کوئی ساجھا مطالبہ نہیں کیتا، علاقے دی بہتری واسطے. کتنی ساڈی مزدور جی سوچ ہے، کتنی ساڈی ذاتی سوچ ہے، کتنے اسی سیلفش ہاں، کتنے خود غرض ہاں. سان چاہیے ہر پنڈ دے جڑے دوستو کہ اپنے اپنے سیاسی نمائندے ہیں جڑے ساڈے حلقے دے ہیں، تے خاص طور تے جڑے موجودہ ایم این اے ایم پی اے صاحبان ہیں، انہاں نوں وی چاہیے کہ اس علاقے دا تحفظ یقینی بناؤ. خاص طور تے مویشی پال، مویشی پال غریب پہلی بڑا غریب ہے، تے پھر ستم اے کہ ڈنگراں دی چوری، ساڈے علاقے گڑھ بن گئے، عجیب جی صورت حال ہے. موٹر وے تے جی گڈیاں کھڑیاں ہو کے ڈنگر لوڈ ہو رہے ہیں، باقی ہائی وے دے روڈ نو اوتھے جناب ڈنگر جڑے نو چوری دے سفر کر رہے ہیں. میں تے گزارش کرساں بھائی ہائی وے اتنے بھی کیمرے ہونے چاہیے، کیونکہ میں پتا پولیس کو نفری تھوڑی جی. موٹر وے دی سیکورٹی بھی بہتر کرن دی اشد ضرورت ہے. دوبارہ گزارش کراں اپنے اپنے سیاسی نمائندے نے گزارش کرو، ہوں مطالبے نہیں چلنے، ہوں تو گزارش ہے جی سن لیں تو انہوں کی مہربانی، تو خاص طور پہ موجودہ ایم پی ایم این اے صاحبان، اللہ واسطے ساڈے حال سے مہربانی کرو، اللہ واسطے ساڈے حال سے مہربانی کرو. ساڈے ڈیرے، ساڈے بزرگوں کے ڈیرے، مویشی پالوں کے ڈیرے ویران ہوئے پے، چھوٹے چھوٹے نہ لوگوں کے بچے، غریب آدمی آئے دن چوری وارداتاں، آئے دن چوری وارداتاں. وہ ٹریس نہیں ہونی، اگے نویں سسٹم ہے، نواں سسٹم ہے جاری ہے. حقیقت بات ہے دل ہی نہیں ہوں کرتا بولن تے یا کدھر جان تے، ایسی پوزیشن بنی پئی ہے. بابا جی اللہ تعالیٰ ہی ہے ساڈے اس ملک تے رحم کرے. عجیب جی جڑے سیاست جنہاں ووٹ لڑن، وہ آدھے ساڈے ووٹ چوری ہو گئے، اسی آدھے ساڈے ڈنگور چوری ہو گئے، تھلے تھلے کتے تک چوری ہی چوری گئے جی. بہرحال پاکستان زندہ باد، اللہ حافظ.